بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج ہفتے دا دن ہے، 18 تاریخ ہے تے فیر منڈی آئے آں، لاہور بادامی باغ والی منڈی ہے۔ تے انشاءاللہ پتہ کرنے آں کہ اج دا کیہڑیاں چیزاں دا اتار چڑھاؤ ہویا ہے۔ اک چیز دا تاں سانوں پتہ لگ گیا کہ جیہڑے ٹماٹر ہن، ٹماٹر ایس ٹائم 2000 نوں ہو گئے، 2000 نوں دھڑی، یعنی کہ 400 کلو منڈی the rate ہے ایتھے۔ 2000 نوں دھڑی، 400 روپیہ جیہڑا نا منڈی the rate S time جیہڑا نا ٹماٹراں دا۔ ٹماٹر جیہڑے نا ایس ٹائم بہت زیادہ اتے جا رہے۔ ہور چیزاں دا، کیہڑی چیزاں the rate ودھیا، اوہ وی تہانوں دسنے آں کہ اک ادرک دا وی ریٹ ودھیا تے دوسرا ٹماٹراں دا۔ ایہناں دا تاں چیزاں the rate ودھیا ہے نا، ایہہ تاں سانوں پتہ لگ گیا کہ کی ریٹ ہے جیہڑا صحیح ہے۔ چائنا دا ہیگا نا ادرک، ایہہ 750 روپے ہو گیا۔ جیہڑا دوسرا ہیگا، اوہ 650 روپے ہو گیا گلا ادرک۔ تے تھوم دا تقریباً اوہی ریٹ ہیگا۔ تے باقی انشاءاللہ ہور اگے چیزاں۔ لالا جی، کی ریٹ پا رہے ہو؟ 2000، 2000 نوں دھڑی جیہڑا نا ایس ٹائم ٹماٹر جیہڑا نا تہانوں دسیا نا کہ 2000 نوں جیہڑا نا دھڑی جا رہی ہے۔ 350 روپیہ اوہنوں دتا جی۔ حاجی صاحب، عربی؟ آؤ، بسم اللہ، بسم اللہ بھائی۔ اور ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ عربی یار پا رہے ہیں کہ صبح 500 چل رہی ہے۔ اج 500 چل رہی۔ تے شلجم؟ شلجم والا 700۔ 700۔ شلجم جیہڑے نویں ہن نا، اوہ 700 روپے ہے ایس ٹائم جیہڑا نا چلدے پئے۔ اچھا، مٹر جیہڑا ہے نا، مٹر 2000، 2200، 1600، 1700، یعنی کہ اوہ مختلف ریٹ تے چلدا پیا۔ اوہ اک ریٹ نہیں چلدا پیا کہ اک ریٹ چلدا پیا ہووے، نہیں، اوہناں مختلف ریٹ۔ حاجی صاحب، کھیرا کی ریٹ دے رہے ہیں؟ کھیرا 550 دھڑی، یعنی کہ 110 روپے۔ ہاں جی، 110 روپے ایتھے۔ گاہک اوتھے کہندا 10 روپے دا کھیرا دیو۔ ہاں، کی ریٹ بند گوبھی؟ اور سناؤ، کی ٹھیک ٹھاک؟ اچھا، بڑی گل، 1000 توں تھلے آ گئی۔ دیکھو نا، ایہہ 1000 تے ہائی بند گوبھی، لیکن ایس ٹائم تھلے آ گئی ہے۔ اچھا کہ آلوآں the rate تقریباً اوہی جا رہیا ہے، 200، 250، 300، 250، 300۔ لیکن جیہڑے سودے مہنگے ہوندے نیں، اوہ اسی تہانوں انشاءاللہ دسنے آں۔ سر، کی ریٹ ہے بینگن؟ 250۔ بینگن جیہڑا نا اج 250، بینگن تھوڑا جیہا تھلے آ گیا۔ لالا، اج کی حالات ہے؟ سبزیاں دا کی حالات ہے؟ سبزی ٹھیک ٹھاک حالات نیں، اک ٹماٹر دا برا حال ہے بس۔ ٹماٹر، مٹر۔ بس ٹماٹر کھا، ٹماٹر، مٹر۔ ٹماٹر اج 2000 تے ہو گیا۔ مٹر فیر وی سمجھ لا جی کہ کاغذ دے وچ 300، 350، 400 تک ریٹ پہنچ جاندا ہے تے گڈ 117 توں ودھدے ہی نہیں۔ ویکھو نا، گاہک جیہڑا نا ایس ٹائم ٹماٹر توں جیہڑا نا پریشان ہے۔ ویکھو ایہہ ڈل کنی، لالا، ایہدا کنا وزن ہوندا ہے ٹوٹل جدوں لاہندے جے؟ ہیں؟ 35 من۔ تے فیر لاہندے کیویں نیں؟ تھلے سٹ دیندے جے؟ وڈا بھلا ہویا، پسدے نہیں ہے فیر۔ سر، نہیں، 35 من ہے، تھوڑا نہیں ہے وزن، 35 من ہے ڈل وچ، ٹھیک ہے نا؟ تے ایہہ وی جدوں تھلے لاہ دین، بالکل اوویں تھلے سٹ دیندے۔ بڑے پیارے بینگن ہن۔ باقی 300، 350، 250، 300، 350، 250، ایہہ گوبھی the rate S time جیہڑا نا وکدا پیا۔ لوبیا کی ریٹ ہے؟ لوبیا، لوبیا۔ 450۔ مونگرے دا پتہ ہے کہ مونگرا کی ریٹ ہے؟ 1000 روپے دھڑی۔ تے سر، کریلا کی ریٹ ہے؟ سر، کریلا لگے گا 600 روپے۔ 600 روپے کریلا جیہڑا نا، کل دا جیہڑا نا سودے کوئی تھلے وی ہن، کوئی ایہہ نہیں ہے، تھلے وی ہن۔ بس اک جیہڑا مٹر ہے، ٹماٹر ہے، ایندا ریٹ جیہڑا نا بہت زیادہ اچا ہے، کیونکہ ایہہ جیہڑا نا ایس ٹائم زیادہ اچا جا رہیا ہے ریٹ ایندا۔ باقی جے اسی پیاز والی سائیڈ تے آئے کہ اج پیاز دا حال پچھیے کہ پیاز دا جیہڑا نا، پیاز اج کل بڑا مہنگا ہو گیا، پتہ نہیں کی چکر۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی چکر ہو گیا؟ پیاز بڑا مہنگا ہو گیا۔ بھا جی، پیاز کابل والے رستے بند ہو گئے نیں۔ اچھا۔ پیاز زیادہ کابل توں آ رہیا سی۔ اپنی تاں فصل کوٹے دی ایتکی گھٹ سی، اوہ ایہناں نے پنیری اوہ کاشت کیتی، اوہ سمجھ لو کہ اج لے آؤ تے صبح، اگلے دن ویچ لو، نہیں تے اگلے دن اوہ پانی ہے، بالکل بیکار۔ پانی ہو جاندا باقی۔ اچھا، اوہ کئی لوکاں دا کلیم وی بڑا ہے کہ اوہ اج کل ہانڈی وچ گلدی نہیں ہے، کی چکر ہے؟ اوہ گلنا وی نہیں، اوہ ہائی بریڈ بی ہے، اوہ نہیں گلدا۔ ایہہ چھٹے والا بی ہے، پرانے بی جیہڑے نیں اوہ کامیاب نیں۔ ایہہ تلائی چ وی بہتر ہے ہانڈی دے ذائقے چ وی بہتر اے اور مردانہ قوت واسطے وی بہت فائدے مند اے۔ نہیں تے اجے اوہ سندھ نہیں شروع ہو رہیا؟ نہیں جی، سندھ کتھوں آنا؟ سندھ چ اوہناں نے بی لانے چھڈ چھڈے نیں۔ اینی فصل اوہدے کاج، ہالے تک اوہ جیہڑے فلڈ اودھر پئے نیں، ہالے تک اوہ زمیناں ہموار نہیں ہو سکیاں۔ ہاں، ایہہ گل تاں صحیح گل اے۔ ویکھو جی، زیادہ افغانستان وچوں آ رہیا سی، فیر اوہدی وجہ توں جیہڑا اوہ بند ہو گئے۔ لیکن چلو، اگے انشاءاللہ شروع ہو جان گے، پاکستانی وی شروع ہو جائے گا اور مہینے ڈیڑھ تک۔ ہاں، لیکن انشاءاللہ کوئی نہیں، اللہ خیر کرسی دا۔ لیکن ایس ٹائم کی ریٹ جا رہیا چنگے پیاز دا؟ چنگا پیاز 450 روپے دھڑی بولی تے اوپن نیلامی تے وکدا اے۔ اوہ تاں بولی تے ہے نا، جے ایتھے آ کے تاں مڑ 500 پے۔ 400 روپے دھڑی اے۔ ہاں، ایہہ تاں چھوٹا ہے نا، لیکن جیہڑا صحیح پیاز ہے نا، اوہ 500 روپے دھڑی ایتھے دے رہے نیں، منڈی چ دے رہے نیں ایس ٹائم۔ لالا، گھیا کی ریٹ ہے؟ 500۔ تے ٹینڈے؟ 650۔ حاجی صاحب، مونگری کی ریٹ ہے؟ 1300۔ مونگری اج، مونگری جیہڑا ہے نا، اوہ 1300 ہے۔ کل ایہہ 1800 ہیگی سی مونگری، لیکن اج مونگری دا جیہڑا ہے نا ریٹ تھوڑا جیہا تھلے آ گیا۔ بھائی، ٹماٹر بہت مہنگے نیں۔ کوئی مہنگے نہیں ہیگے بھاجی۔ 2000 نوں ٹماٹر ہے۔ بہت دوروں آ رہے نیں بھائی۔ تے فیر بندہ کی اگے کرے؟ اگے گاہک کہندا 10 دا دیو، 20 دا دیو۔ ساڈے کول چیز ہی کوئی نہیں ہیگی جیہڑی آؤ لگی ہوئی۔ ہاں، صحیح گل ہے۔ کی کہہ رہے ہو؟ صبح 3000 روپے۔ ہو سکدا ہے، جو حالات ہے نا، اوہ ہو سکدا ہے۔ کوئی ایہہ نہیں ہے بھئی اسی کہیے بھئی نہیں ہو سکدا ہے۔ 2000 روپے دے کراچی 25۔ جس فیلڈ وچ بندہ ہے نا، اوہنوں پتہ ہے کہ یار صبح کی ہو جائے۔ ہاں، کی مسئلہ۔ لیکن رستے تے کھل گئے لگے۔ اچھا، اوہ افغانستان آ۔ مال نہیں ہے، رستے کھل کے کی کرنا، مال نہیں۔ مال نہیں، ٹھیک ہو گیا۔ اوکے ہو گیا، اوکے ہو گیا۔ ایہہ اج دا حالات جیہڑا نا، تقریباً سودے جیہڑے نا رلے ملے، کئی سودے۔ سارے بڑے تھلے آ گئے، گھیا 500، 250، کریلا 500، کھاؤ پیو موجاں مارو۔ اصل بنیادی چیز نیں نا تھلے ٹماٹر۔ آہو۔ ٹماٹر بارڈر بند نیں۔ ٹماٹر نہیں ہے، مٹر نہیں ہے۔ مٹر وی صحیح نیں، کی ہے، 300 روپے کلو ہیگے۔ دیکھو میتھی جیہڑی نا، میتھی اج 350، 400، 300، ایہہ ریٹ میتھی دا جیہڑا نا اج جاندا پیا میتھی۔ لالا، کی ریٹ پائی ہے؟ 400، 400، 300، 350، ایہہ میتھی the rate اج دا جا رہیا ہے، ٹھیک ہے نا؟ باقی انشاءاللہ کوشش کری۔ لالا، کنے دا گٹھا ہے؟ 300 دا۔ ایہدے وچ 10 کلو مولی ہوندی؟ واہ، 12 ہو جاندی سر؟ 12 کلو مولی وچ ہوندی 300 دی، یعنی کہ ٹھیک ہے نا؟ تے اگے اور میں کہیا سرکار، کنے دا توری دا پیکٹ ہے؟ توریاں والے لالا، برا حال ہے ساڈا بھراوا۔ یار، دو دن کتھے رہیاں، کڈیاں مہنگیاں۔ ایتھے 400 دا پا ویچدے ای۔ کدی ایہہ وی کہیا کرو یار، کل رجے آں تے اج تھوڑا جیہا۔ جیویں حال وی اج ساڈا حال پٹ گیا۔ گھیا 400 دا پیکٹ ہے۔ 300 لا رہے نیں۔ 600؟ صبح ایہہ 500 دس رہے سی، اوہ 600 دس رہے سی۔ ایہہ نہیں، جیہڑیاں دیسی پھلیاں اوہ 600 ہن، جیہڑیاں فارمی ہن اوہ 500 روپے۔ یعنی کہ دھڑی جیہڑا ہے نا اوہ ہے، ایہہ نہیں ہے بھئی جیہڑا دھڑی the rate ایتھے ہوندا۔ لیکن ایہہ جیہڑی دیسی ہوندی نا، بڑی بریک ہوندی، بڑی پیاری پھلی ہوندی، اوہ تھوڑی جیہی موٹی ہوندی، بس صرف اینا فرق ہوندا۔ جی، جی، جی۔ میری گل سنو۔ لالا، عربی کی ریٹ ہے؟ شرما نہیں، صحیح دس دے، کوئی مسئلہ نہیں۔ عربی 350۔ 350 روپے۔ لے، اینی تاں گل ہے، توں کیوں نہیں بولیا مینوں یار؟ دس یار۔ عربی 300۔ اے شرارتاں لگے۔ ہن اوہنے 50 روپیہ گھٹا چھڈے۔ دیکھو جی، اج عربی دے جیہڑے نا دو ریٹ چل، جیہڑی دوسری چھلڑ والی عربی ہے نا، اوہ 500، لیکن جیہڑی دھوتی ہوئی عربی نا، ایندا 350، 300 روپیہ جیہڑا نا دے رہے۔ اگے گاجر ہے، گاجر چھوٹے، کی ریٹ ہے گاجر دا؟ 500، 500 روپیہ گاجر the rate جیہڑا نا، ایہہ تہانوں پتہ 500، 600، 500، 600۔ ایہہ 600 روپے کلو۔ 600 روپے کلو، تولی آوے 600 روپے کلو۔ حاجی صاحب، شملہ کی ریٹ ہے؟ چنگا شملہ 1500-1600 روپے دھڑی۔ چنگا شملہ 1500، 1600، 1500، 1600۔ ایہدا ریٹ ایہہ ایس ٹائم چلدا پیا۔ باقی کوئی سودے سستے وی ہن تے کئی مہنگے وی ہن، ٹھیک ہے نا؟ تے کی ریٹ ہے مٹراں دا؟ اج وک رہے نیں 1600، 1500۔ 1600، 1500، 2000، 2200، 2400 تک جیہڑا نا مٹر ایس ٹائم وکدے پئے۔ کیونکہ جیہڑے چنگے مٹر ہن، اوہ مہنگے ہن۔ چنگے 2200، 2400، 2200، 2400، ایہو ای ریٹ چلدا پیا۔ ٹھیک ہے نا؟ حاجی صاحب، ایہہ تھوڑے جیہے ہلکے مٹر کی ریٹ ہن؟ 1500۔ ماشاءاللہ جی، کمال ہے۔ کیونکہ ایہدے وچ ایہہ ہوندا ہے بھئی کسے دا جیب اجازت دیندی ہے، اوہ چنگے کھا لوے، جسے دی جیب اجازت دیندی ہے تے مٹھے کھا لوے۔ یعنی کہ تکڑا بندہ وی اور ماڑا بندہ وی، دوواں واسطے برابر سودے ہوندے نیں۔ ٹھیک ہے نا؟ کسے کی ریٹ بھنڈی the rate? ایہہ جی چھوٹی بھنڈی ہے، 900 روپے دھڑی ہے چھوٹی۔ دھڑی، دھڑی۔ دھڑی 900 دی ہے۔ 900 دی۔ تے جیہڑی لمبی ہے، اوہ ہیگی ہے 700، 750۔ ٹھیک ہو گیا۔ حاجی صاحب نے اج دیسی لیا کے رکھے۔ نہیں، روز دیسی ویچدے نیں۔ ہاں، ماشاءاللہ دیسی ویچدے روز۔ سودا بھاویں تھوڑا ویچ دین، ویچدے چنگا نیں۔ ایہہ گل پکی۔ حاجی صاحب، کی ریٹ آیا کریلیاں دا؟ ہیں؟ اج ایہناں بندیاں نوں گوانڈھی بہا لئی، ایہہ تاں ساری دیہاڑی گیٹ اگے ہوندے سن۔ کی گل لالا، کی ریٹ ہے بھائی؟ 250۔ 250، 250 روپیہ کالے جیہڑے نیں بینگن، ایہناں نوں نیلا بینگن وی بولیا جاندا ہے۔ ہاں، نیلا وی بولیا جاندا، لیکن ایہدا ذائقہ بڑا کمال دا ہوندا، کالیاں نالوں زیادہ ذائقے دار ہوندا۔ اگے ہور ٹھیک ہے نا؟ پہلے ایہہ دس نا، ماڑو کی ریٹ ہے؟ ہیں؟ کی اج چوری کر کے لیاندے، 500 ویچ دیندے؟ ہیں؟ چنگا 700۔ کیا مٹر، دیسی مٹر؟ 2000۔ نال میں ادھر نہیں نا کیتا، توں کہنا ایہہ خوراک آ۔ تے شلجم ہے 600، 500، ایہہ شلجم the rate ہے۔ اگے تہانوں دسے کہ ٹینڈے جیہڑے چنگے ٹینڈے، لالا چنگے ٹینڈے کی ریٹ ہے؟ 1000 روپے دھڑی، چنگے ٹینڈے 1000 روپے دھڑی۔ اچھا، اگے ٹینڈیاں دا پتہ کریے کہ ٹینڈیاں کی ریٹ۔ حاجی صاحب، ٹینڈیاں؟ ٹینڈیاں 1000 روپے دھڑی۔ یعنی کہ سودے رلے ملے ریٹ ہن، کوئی اک دو سودے ہن جنہاں دے ریٹ تھوڑا جیہا اتے ہن، باقی جیہڑے نا سودے تقریباً ایس ٹائم وارے دے ہن۔ تے حاجی صاحب، فریش بین؟ 1500 دی دھڑی، 300 روپے کلو۔ تے ایہہ ماڑو چنگے؟ ماڑو چنگے جیہڑے نا 600۔ میتھی؟ میتھی 500، 400۔ میتھی 500، 400۔ اج تاں ریٹ تھلے ہے، 300 دے رہے۔ 300 پا دیاں گے۔ نہیں نہیں، شلجم دس، کیڈے پیارے شلجم۔ 600۔ 600 روپے شلجم جیہڑے نا، چنگے شلجم جیہڑے نا، اوہ 600 روپے منڈی the rate وکدے پئے نیں، 120 روپے کلو۔ تے مٹر جیہڑے نیں، مٹراں دا مختلف ریٹ ہے، 2000 وی ہے، 1600 وی ہے، 1500 وی ہے، 2200 وی ہے، 2400 تک۔ حالات ویکھ لو کہ کنا کو گاہک، گاہک والا چکر ہی کوئی نہیں۔ تے گاہک پتہ نہیں کتھے چھپ گیا ہے، کی چکر ہو گیا، گاہک والا مسئلہ ہی کوئی نہیں ہے۔ بس صرف حالانکہ ہر سودا جیہڑا ہے نا، وادھو آیا ہویا ہے، کوئی سودیاں چ کمی نہیں ہے کہ کسے چیز چ کمی آ گئی ہووے، کسے سودے کمی آ گئی ہووے، نہیں، سودے وادھو ہن لیکن گاہک نہیں ہے۔ بس پرابلم ایہہ ہوئی کہ گاہک دا جیہڑا مسئلہ بنیا ہویا ہے، گاہک دی وجہ توں فیر جیہڑا نا سودے وی جیہڑا نا ادھر پدھر۔ چھوٹے بھائی، گوارا کی ریٹ ہے؟ گوارا ویکھو جی، گوارا 1500، لیکن ایہدا اسی اگے وی کہندے ہوندے آں، پیٹ واسطے بڑی اچھی چیز ہے ایہہ پھلیاں جی۔ نہیں نہیں، سوری، اور بچے نوں پتہ نہیں سی، سوری۔ 600 روپے دھڑی۔ ہاں جی، 120 روپے کلو جیہڑا نا ایس ٹائم منڈی the rate. حاجی صاحب، چنگی شملہ کی ریٹ؟ 1500، 1600، 1500، 1600، ایہہ منڈی the rate ہے۔ کیونکہ گاہک اگے جیہڑا نا اعتراض کردا ہے کہ یار اینیاں چیزاں کیوں مہنگیاں؟ بھئی کوئی چیزاں مہنگیاں ہن، اوہناں دا سیزن جا رہیا ہے، تاں واسطے جیہڑے نا اوہناں دا تھوڑا جیہا ہو جاندا۔ اس ویلے تسی گاہک کوئی نہیں، لیکن سودے اوویں پئے۔ گاہک کوئی نہیں، سودے اوویں دے اوویں پئے۔ لوکاں دے سودے نہیں وکدے پئے، ہر بندہ پریشان ہے۔ ایہہ پتہ نہیں کی مسئلہ ہے۔ میں کہیا حاجی صاحب، لوکاں دے سودے ویکھو اوویں پئے نیں، گاہک ہے کوئی نہیں۔ دسے بند کیتے اوہناں نے، گاہک۔ اوہ تاں کل بہہ گئے سی ایویں، اوہ وی 2 منٹ ہوئے نیں، بند ہو گئے سی، کھل گئے سی۔ اج کھل گئے نیں۔ صرف دو کھلے، سب رستے کھلے۔ رستیاں والا کوئی چکر نہیں، رستے کل دے کھلے، رستیاں والا کوئی مسئلہ نہیں۔ دیکھو جی، کئی لوکاں نوں اجے وی کنفیوز ہونا۔ جی جی۔ میں عمرے جا رہیا شام نوں۔ دعا کرنا۔ کئی لوکاں دا اجے کلیم ہے کہ رستے بند نیں، لیکن رستے کل دے ہی کھل گئے سی، کوئی مسئلہ ہی نہیں سی کہ کل دے ہی رستے جیہڑا نا زبردست رستے۔ دیکھو نا، کوئی گاہک والا چکر ہی کوئی نہیں کہ گاہک ہوندا ہے نا، بالکل اوویں بالکل فرق کم پیا ہویا ہے۔ تسی ایدے وی دیکھ لو کہ بس اکا دکا جیہڑے لوک ہیگے نیں، حالانکہ اجے کوئی ٹائم نہیں ہے، کوئی ٹائم ہووے تے فیر تاں بندہ آکھے نا کہ ٹائم اینا۔